الحمد للہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا معزز سامعین، دوستو، بزرگوں، بھائیوں، مفصل خطاب انشاءاللہ میرے تو بعد مناظر اسلام خطیب اسلام مولانا محمد نواز چیمہ صاحب دا اور دیگر علماء کرام دے خطابات انشاءاللہ ہوں گے۔ میں اہل حدیث دا ادنے تو ادنا چوکیدار ہون دی حیثیت نال امام کائنات اور پوری کائنات سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک اور آپ دے کردار، آپ دی بات دا ادب بیان کرنا چاہنا۔ جڑے ساتھی سین اندر باتاں کر رہے نے بڑے ہی ساڈے پیارے بھائی نے، مخلص ساتھی نے، لیکن آن والے مہمان دی عزت میزبان تے فرض ہوندی ہے۔ میں بڑی مؤدبانہ درخواست کراں گا، آپس اندر گفتگو نہ کوئی ساتھی کرے، میری بات پہ توجہ کرے۔ میرا کام سی اپنے بھائیاں نو دعوت دے دینا، کوئی منے نہ منے اللہ کولوں ہدایت دی دعا ہی میں کر سکنا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام ذات دے اعتبار نال پوری کائنات دیاں ذاتاں نالوں افضل اور اعلیٰ نے، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بات، آپ دے اوصاف، آپ دے کردار اور نبی علیہ الصلوۃ والسلام دی زندگی دا ایک ایک لمحہ امت واسطے باعث برکت اور رحمت ہے۔ توجہ ہے نا سارے دی میرے علماش، میرے والوں سارے دیکھو۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات دا ادب اور آپ دی بات دا ادب پوری کائنات نے کیتا، اور ساری کائنات نالوں بڑھ کے ادب اگر کسی نے کیتا ہے تو صرف اور صرف اہل حدیث نے کیتا ہے۔ اور مسجد دے اندر جن اہل حدیث کھڑے نے، جے نبی پاک علیہ السلام دی ذات بات نال ادب ہے،
تے آپس اندر میں پہلے بھی عرض کیتا ہے باتاں چھڑ دیو، اپنی اپنی ایک تباہ طبیعت ہوندی ہے۔ میں تواڈے علاقے چ پہلی دفعہ آیا، جنوبی پنجاب مینوں بڑا ڈاڈا جاندا ہے تے آئے ہوئے مہماناں نال انج نہیں کریدا، 5-10 منٹ تو بعد تسی پیارے ہو پھر بھی تے سیدھے ہو کے بہنا ہی بہتر ہے وے ہنے ہی میری گل من لو، 5-7 منٹاں تو بعد یا ادھے پونے گھنٹے تو بعد پھر تساں کہنا بھی سانو پتہ نہیں سی، اسی سنے ہی پہلی باری ہیں تے گل چنگی نہیں، تسی ہے بڑے پیارے۔ میں مخلصانہ مؤدبانہ درخواست کرنا، میری بات تے ذرا پوری توجہ پورے انہماک نال میری بات تے غور کریا جی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات اور بات دا ادب اللہ دی ساری مخلوق نے کیتا اور اس انداز نال کیتا ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شان اندر گستاخی نہ ہو جائے۔ میں چند مثالاں قرآن و حدیث چوں بیان کرانگا جنہ تو بات واضح ہوئے گی کہ نبی علیہ السلام دا ادب ضروری ہے، فرض ہے، اور آپ دے ادب تو بغیر مسلمان نہیں رہندا۔ کلمہ پڑھیے مصطفیٰ دا، شریعت منیے پاک پیغمبر علیہ السلام دی، طریقہ دستور قانون تسلیم کریے مصطفیٰ علیہ السلام دا، تے آپ دی ذات بات دا ادب نہ کریے، دسو اسی مسلمان ہاں، ساڈے پیار دے انداز اور معیار کی نے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ادب اور احترام دے بارے قرآن مقدس نے اور خالق کائنات دی مقدس کلام نے سادہ صاف اور اچھے انداز دے نال ایک تینوں مینوں پیغام عطا فرمایا ہے۔ کاش وہ پیغام تیرے میرے دل و دماغ کے اندر ہمیشہ واسطے بیٹھ جائے اور دنیا آخرت سنور جائے۔ قرآن پاک دے پیغام تے غور کرنا، میں چند منٹ اندر اپنی گفتگو ختم کر دینی ہے، کیونکہ جیویں دا انداز تساں پیاریاں نے، اچھیاں نے، مسلماناں نے، میرے بڑے محسن تے مشفق ساتھیاں نے جیویں دا انداز اپنایا، قسمت دی بات ہوندی ہے۔ بہرحال قرآن پاک نے تیرے میرے واسطے امر دا سیگا استعمال کیتا ہے۔ جے علماء اس محفل دے اندر موجود نے وہ اس بات تو واقف ہون گے، جدوں قرآن و حدیث دے اندر امر دا سیگا آئے، اللہ یا اللہ دا پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حکمن کوئی بات بیان کرن تے امر دا سیگا وجوب تے دلالت کردا ہے، وہ کام فرض ہوندا ہے، اس تو بغیر گزارا نہیں، وہ کرنا ہر مسلمان واسطے ضروری اور لازمی ہو جاتا ہے۔ قرآن پاک نے امر دا سیگا استعمال کیتا ہے۔ قرآن دے الفاظ تے غور کرنا، فرمایا انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وأصیلا۔ قرآن پاک نے بیان کیتا ہے، فرمایا دنیا کائنات دے باسیو اللہ تے ایمان لے آؤ اور پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے ایمان لے آؤ۔ ایمان لے آن تو بعد نبی علیہ الصلوۃ والسلام دی عزت تعظیم کرو، اللہ دی حمد و ثنا بیان کرو، مالک دیاں تسبیحات بیان کرو۔ ہن غور کرنا، جڑی بات دا میں پیغام دینا چاہنا، اہل حدیث دا ادنا جا چوکیدار ہون دی حیثیت نال نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عزت، آپ دی توظیم، آپ دا ادب تے احترام ہر مسلمان تے فرض ہے۔ غور کرنا، نبی پاک علیہ السلام دا ادب ہر مخلوق نے کیتا ہے۔ بخاری پاک دے اندر حدیث پاک ہے، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر، مدینہ پاک والی مسجد دے اندر، اور مدینہ پاک والی مسجد کیڑی مسجد ہے؟ میں اکثر کیا کرنا، دنیا کائنات دے اندر بڑیاں مسجداں موجود نے،
सत्तो की दी ए तेरी मस्जिद भी मौजूद है, इस पिंड दे अंदर होर भी मसाजिद मौजूद होणगियां, कसूर शहर दे अंदर भी मसाजिद ने, जिला कसूर दे हर पिंड बस्ती दे अंदर अल्लाह दे घर मौजूद ने, दरूहे कायनात ते हर जगह ते मस्जिद मौजूद है, इला कलील गलियां महल्लियां दे अंदर भी मसाजिद मौजूद ने। लेकिन जिवें दी मस्जिद अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम दी मदीने वाली मस्जिद है, उस मस्जिद जैसी पूरी कायनात दे अंदर मस्जिद कोई नहीं। मैं अपने कोलों बात नहीं करता, बुखारी पाक अंदर हदीस पाक है, मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मिंबर ते खड़े ने, नबी पाक अलैहिस्सलाम ने अपनी उंगली दा इशारा कीता है, सज्जे हाथ नूं मेरे पाक पैगंबर ने उठाया ते सज्जे बंदे नूं इशारा कीता, फरमाया मा बैना बैती व मिंबरी रौज़तुम मिन रियाज़िल जन्ना। फरमाया मेरे सहाबियों, मेरे पीछे आके खुतबा जुमा बैठ के सुनने वालों, मेरे पीछे नमाज़ां पढ़ने वालों, फरमाया मैं अल्लाह दा पैगंबर ऐलान कर रहा, मा बैना बैती, ओ जड़ा मेरा घर सामने नजर आ रहा है, हुजरा अम्मा ऐशा सिद्दीका तैयबा ताहिरा रज़ी अल्लाह तआला अन्हा दा, फरमाया उस मेरे घर तो लेके क्या मेरे मिंबर तक जितनी जगह नजर आंदी जे, आप फरमाते ने वेखण अंदर जमीन हकीकत अंदर जन्नत दा टुकड़ा। फिर अहले हदीस की दावत ते गौर कर, अहले हदीस के पैगाम ते गौर कर। दुनिया लख दफा अहले हदीस नूं गालियां देवे, तबर्रा करे, गुस्ताख आखे, बेअदब आखे, जनाब ताने मेने देवे, रब्बे जुल जलाल दी कसम है अहले हदीस तेरा गुस्सा भी ना करे, बल्कि अदब जनाब अजमत तेरी एहतराम नूं मलहूजे खातिर रख दिया होया अहले हदीस तेनू दावत देंदा है, किसी दुनिया के जमीन के टुकड़े दी नहीं, किसी दुनिया की मस्जिद दी नहीं, किसी दुनिया के आस्थाने आलिए दी नहीं, किसी दुनिया की गद्दी ते गद्दी वाले दी नहीं। अहले हदीस की जुर्रत अजमत नू सलाम है, तेनू जदों भी जनाब दावत देवे, ये किसी शहर की तरफ नहीं बुलांदा, किसी दुनिया के खिते की तरफ नहीं बुलांदा। अहले हदीस दो दावत पेश करदा है, या रब दे कुरान की दावत, या मुस्तफा की हदीस की दावत, या रब मक्के शहर की दावत, या नबी पाक दे मदीने वाले मस्जिद दे जन्नत के टुकड़े की दावत। दुनिया जिस तरफ मर्जी बुलाए, अहले हदीस तेरा खैर खा ते मुहसिन मसलक है, इन्हें जदों भी बुलाया दुनिया के टुकड़े वाल नहीं, अहले हदीस ने जदों भी बुलाया दुनिया नू जन्नत के टुकड़े वाल बुलाया। कड गाला अहले हदीस नू, बोल बंदा अहले हदीस नू, कदी तन्हाई च बैठ के सोचिया कर, अहले हदीस तेनू बुलाए ते जन्नत दे टुकड़े वाल बुलाए, और जेड़ा तेरा खैर खा नू गालियां देवे ते जेड़ा तेनू जन्नत दे टुकड़े वाल ना बुलाए ओदियां जुतियां भी साफ करदा फिरना। आ दावत की है अहले हदीस दी। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम जुमा पढ़ा रहे ने, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम मदीना पाक दे अंदर मस्जिद नबवी दे अंदर हजे मिंबर बनया कोई नहीं, जिवें साडियां मस्जिदां दे अंदर किते लकड़ी दे मिंबर ने, किते पत्थर दे मिंबर ने, किते मट्टी दे मिंबर ने। नबी अलैहिस्सलातु वस्सलाम दी मस्जिद दे अंदर मिंबर कोई नहीं, आप जुमे दा खुतबा दिया करदे ने ते नबी पाक अलैहिस्सलाम जिस मुकाम ते खड़े हुंदे ने ओथे खजूर दा तना मुर्शद पाक इंज खजूर दे तने ते हाथ रख के जुमे दा खुतबा दिया करदे ने। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम जुमे पढ़ांदे जा रहे ने। दो रवायतां ने बुखारी पाक दे अंदर। पहली रवायत वे नबी पाक अलैहिस्सलाम दे एक सहाबी ने मिंबर बनाया लकड़ी दा। दूसरी रवायत बुखारी पाक अंदर नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी अंसारिया सहाबिया ने लकड़ी दा मिंबर बनाया है। ओ सत्तो की दे बासियों कुर्बो जवार तो आने वालों मुसलमानों गयूर गैरतमंद अहले हदीसो अहले हदीस दे पैगाम ते गौर कर। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम इस सुतून ते हाथ रख के जुमे दा खुतबा दिया करदे सन। जदों अंसारिया सहाबिया ने या नबी पाक दे सहाबी ने इस जिला मिंबर बना के तैयार करके इहनू मस्जिद नबवी दे अंदर रख पक्खा बंद कर दे मिंबर रखिया ना मस्जिद अंदर
تے نبی پاک علیہ السلام دا پہلا خطبہ جمعہ، پوری توجہ میرے وال، پہلا خطبہ جمعہ جڑا نبی علیہ السلام نے ممبر تے کھڑے ہو کے پڑھایا ہے، نبی پاک علیہ السلام ممبر تے تشریف لے گئے، آپ نے جمعے دا خطبہ شروع کیتا ہے تے جناب نبی علیہ السلام نے جے اللہ دی حمد و ثنا بیان کیتی ہے، سامنے مسجد نبوی دے اندر نبی علیہ السلام دے صحابی موجود نے، انہاں دے اندر مہاجرین بھی نے، انہاں دے اندر انصار بھی نے، انہاں دے اندر غریب بھی نے، انہاں دے اندر امیر بھی نے، اور کون نے سامنے بیٹھے؟ والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ۔ یہ سامنے کون نے جنہاں تے اللہ راضی ہے؟ یہ مقتدی کون نے جنہاں تے اللہ خوش ہو چکے ہیں؟ یہ سامنے کون بیٹھے نے جڑے سارے دے سارے جنتی نے؟ پھر میں انج عقیدت اندر محبت اندر آ کے کہنا چاہنا، نبی پاک علیہ السلام ممبر تے چڑھے نے خطبہ دین واسطے، آپ نے خطبہ جمعہ شروع کیتا ہے، اور سن والے کوئی عام مقتدی نہیں، یہ وہابی بریلوی دیوبندی دی لڑائی پان والے نہیں، یہ جناب اپنے مولوی دیاں قصہ کہانیاں سنان والے نہیں، جڑے سامنے مقتدی بیٹھے نے یہ سارے جنتی شہزادے نے، یہ سارے جنت دے حقدار نے۔ نبی علیہ السلام جمعے دا خطبہ دے رہے ہیں، جی ابتدا دے اندر انہیں مصطفیٰ علیہ السلام کہ آپ خطبہ دیندیاں اللہ دی حمد و ثنا بیان کردیاں نبی علیہ السلام نے جلدی نہ لے کے سائڈ نو ویکھیا کہ انج آواز آ رہی ہے جویں چھوٹا جہا بچہ اپنی ماں دی جدائی اندر روندا ہے، یا دوسری روایت بخاری پاک دے اندر نہ دو ٹوک الفاظ اندر میں حوالے دین دا کوئی شوق نہیں، لیکن اس واسطے حوالے پیش کرنا کہ شاید وہ حدیث پڑھن واسطے کتاب کھولے، ایک حدیث پڑھن دے بدلے دو چار اور پڑھ لے گا تو دی زندگی دے نامہ اعمال اندر نیکیاں دا اضافہ ہوئے گا۔ میں تیرا خیر خواہ ہوتی حیثیت نال تینوں پیغام دینا چاہنا اور حوالہ پیش کرنا چاہنا کہ شاید حدیث پڑھیا گناہ مٹ جان، نیکیاں ود جان۔ نیکیاں ودھان واسطے حدیث پڑھیا کر، حدیث دا رد کرنے واسطے حدیث نہ پڑھیا کر۔ اہل حدیث تیرے نال پیار کردا ہے، محبت کردا ہے، حدیث پڑھ عمل واسطے، حدیث پڑھ نیکی دا جذبہ لے کے۔ حدیث پاک پیغمبر علیہ السلام اس واسطے نہ پڑھ کہ میں نبی پاک دی فلاں حدیث دا رد کرنا، ڈر جا رب کولو کہ تے رب دا عذاب نہ تیرے تے برس آئے۔ نبی پاک علیہ السلام ممبر تے کھڑے تے صحابی بیان کردے نے، انج آواز آندی ہے جویں چھوٹا جہا بچہ ماں دی جدائی اندر روندا ہے، یا انج آواز آندی ہے جویں اونٹنی دا چھوٹا جہا بچہ اونٹنی تو جدا کر دیتا جائے تے او دے منہ اندروں آواز نکلدی ہے، انج رون دی آواز آئی۔ صحابی متوجہ ہوئے نے، نبی پاک علیہ السلام نے ویکھیا کھجور دا تنا پیا روندا ہے۔ او ستو کی دے باسیو قرب و جوار تو آن والے ساتھیو، عقل مننے یا نہ مننے، نبی پاک علیہ السلام دی حدیث ضروری ہے، عقل تسلیم کرے یا نہ کرے، نبی پاک دی زبان نال پیار ضروری ہے، عقل مننے یا نہ مننے، نبی پاک دے بول سچے نے، عقل تسلیم کرے یا نہ کرے، نبی پاک دی زبان دے الفاظ بڑے سچے نے۔ نبی پاک علیہ السلام دے صحابی بیان کردے نے، ایک کھجور دے تنے چوں رون دی آواز آندی ہے جویں چھوٹا جہا بچہ ماں دا بیٹا جدائی اندر، ماں دی جدائی اندر یا بچہ روندا ہے یا اونٹنی دا بچہ روندا ہے۔ نبی علیہ السلام نے خطبہ جمعہ چھوڑیا، میں جھوٹی قصہ کہانی نہیں سنا رہا، بخاری پاک دی حدیث پاک ہے، آپ نے ممبر چھڈیا، ممبر تو نیچے آئے نے، ایک کھجور دے تنے تے ہاتھ رکھیا یا کھجور دے تنے نو اپنے سینے نال لگا لیا۔ او دنیا کائنات دے واسیو، جس کھجور دے تنے نو امام کائنات اپنا ہاتھ لگا دین یا اپنا سینہ پاک لگا دین، صحابی بیان کردے نے
ادھر آپ دا ہاتھ لگے ہے یا آپ دا سینہ پاک لگے کھجور دے تنے نے رونا بند کر دیتا ہے. پھر اہل حدیث کی دعوت کی ہے, ادب کیتا ہے پاک پیغمبر کی ذات دا, آپ دے ہاتھ دا, آپ دے سینے دا کھجور دے تنے نے. پھر اہل حدیث کی دعوت ہے یہ کھجور دا تنا مصطفیٰ دے سینے نہ لگے, ادب اس قدر زیادہ کرے, پیار اس قدر زیادہ کرے کہ رونا بند کر دے, یہ جو آواز آنی بند ہو جائے. سونے تو سینے تے ہاتھ بھی بننے, دل اندر کوڑ بھی رکھے, سینے تے ہاتھ بھی بننے, علماء الحسد بھی رکھے, سینے تے ہاتھ بھی بننے, نبی پاک دی شریعت دا انکار بھی کرے, سینے تے ہاتھ بھی بننے, نبی پاک دے ہاتھاں نو پیارا بھی مننے, جناب رفع الیدین جیسی عظیم سنت دا انکار بھی کرے, نبی پاک اسلام دے ہاتھاں دا ادب بھی کرے. جے یہی شہادت والی انگلی التحیات اندر حرکت کرے تو اہل حدیث دے علماء نو گالیاں دیوے. اہل حدیث دا فرزند تیرے سامنے بڑے ادب دے نال ایک پیغام رکھنا چاہندا ہے, تیرے نالوں پھر کھجور دا تنا بہتر ہے جنہیں پاک پیغمبر دے ہاتھ دا آپ دے سینے دا ادب کیتا ہے. پھر سوچیا کر جنہیں ادب کیتا ہے عزت ملی ہے, جنہیں ادب نہیں کیتا قیامت تک ذلت رسوائی ملے. دعوت کی اہل حدیث دی, فرمایا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُذَكِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا. ادب کر میرے مصطفیٰ دی ذات دا, ادب کیتا کر پاک پیغمبر علیہ السلام دی بات دا. ایک دوسری حدیث تے غور کر, بخاری پاک دے اندر حدیث پاک ہے, میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مکہ پاک دے اندر بیت اللہ چو باہر نکلے نے, آپ ٹر دے جا رہے ہیں. چل دیاں میرے پاک پیغمبر علیہ السلام ہرا پہاڑی تے چلے گئے. اور ہرا پہاڑی کیڑی ہے جتھے قرآن پاک دیاں پہلی وحی تے پہلی سورت نازل ہوئی ہے, اقرا بسم ربک الذی خلق. اس گھاٹ تے آپ تشریف لے گئے. جدو ہرا پہاڑی دے اوپر گئے ہیں, حدیث بخاری پاک اندر نبی پاک علیہ السلام جا رہے ہیں, ہرا پہاڑی نے حرکت کرنی شروع کی ہے, پہاڑی نے ہلنا شروع کیتا ہے. نبی پاک علیہ السلام نے اپنی ایڑی ماری ہے ہرا پہاڑی تے. حدیث بخاری پاک اندر جدر آپ نے ایڑی ماری فرمایا ہرا رک جا. آپ دی زبان چو بول نکلے ہرا رک جا. اے نہیں کیا ہرا تو روک دی ہے کہ روکاں, کیوں حرکت کی تھی, کوئی مطالبہ نہیں. نبی پاک علیہ السلام دی زبان چو ایک کوئی بول فرمایا ہرا رک جا. ادھر مرشد پاک دی زبان چو بول نکلے, ادھر پہاڑی رک گئی ہے. اور اہل حدیث دی دعوت دے غور کر, اس دن تو لے کے 1450 سال دا عرصہ تقریباً بیت چکے ہیں, آج تک ہرا پہاڑی ہلی کوئی نہیں, آج تک حرکت آئی کوئی نہیں. جا میرا عقیدہ اے وے, جس پہاڑی نو مرشد پاک نے کہا رک جا, قیامت تک پہاڑی حرکت نہیں کرے گی. کیوں؟ پہاڑی بھی میرے پاک پیغمبر دے بولاں دا ادب کر دیے. تو مسلمان ہو کے کی پیا سوچنا ہے, نبی پاک دی زبان چو بول نکلن جدو امام آمین کہے. سن نبی داؤد اندر کتاب الصلاۃ اندر حدیث پاک ہے, اے ہرا پہاڑی اتنی بولاں دی قدر کر دیے. بول میرے پاک پیغمبر دے, تو اشرف المخلوقات کہلوائے ہیں, تو بہترین انسان بھی ہے, تیرے چہرے تے داڑھی بھی ہے, تیرے جناب سر تے پگڑی بھی ہے, تیری شلوار بھی ٹخنیاں تو اوپر ہے, یہ در مسجد چ ہو دیاں جلیاں بھی پوا لینا ہے. لیکن جدو حدیث پڑھی جائے نبی علیہ السلام نے فرمایا اذا امن الامام فامنوا. جدو امام آمین کہے تے مقتدیو تسی بھی آمین کہنا ہے. تو ادھر بھی پاک پیغمبر دے بولنے پیاریو, پہاڑی ادب کرے مصطفیٰ دے بول دا, تو بھی مصطفیٰ دے بول سنے, تو بھی پڑھے, تو بھی بیان کرے, لیکن تو مصطفیٰ دے بولا دا ادب نہ کرے. او مسلمانہ تیری زندگی تے حیرانگی ہے, پریشان ہاں میں تیری زندگی تو. یہ 5.5 فٹ یا 6 فٹ دا وجود جہنم دی آگ اندر جائے. رب اکبر دی قسم ہے, میں تیرا خیر خواہ ہاتھ جوڑ کے عرض کرنا چاہنا,
پہاڑی مصطفیٰ دے بولنا دا قدر کرے، تو انسان ہو کے پاک پیغمبر دے بول نہ مننے، پھر سوچ قیامت والے دن مصطفیٰ دے ہاتھوں حوض کوثر کنج نصیب ہوئے گا، نبی پاک دی شفاعت کنج ملے گی۔ آ دعوت علی حدیث دی لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ مرضی تیری ہے، پہاڑی ادب کرے تے مرضی تیری ہے، تو ادب نہ کرے دس، تیرا ایمان کی تقاضا کرتا ہے، تیرا اسلام کی مطالبہ کرتا ہے۔ ایک اور مثال تے غور کر، میرے پاک پیغمبر جناب محمد، آج میں تیرے سامنے انیاں کہ مثالاں بیان کر جانیاں انشاءاللہ، مننے یا نہ مننے، دوبارہ اس علاقے آئیے یا نہ آئیے، انشاءاللہ نجات واسطے کافی ہے۔ غور کر، نبی پاک علیہ السلام دی ایک اور حدیث تے غور کر، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک سفر تے گئے، مدینے تو کافی آپ نے سفر کیتا، اگے چلے گئے نا، تے نبی علیہ السلام فرماتے نے میرے صحابیوں پڑاؤ ڈال دیو، اس مقام تے سواریاں بٹھا دیو، نالے کھانا کھانے ہاں، نالے نماز پڑھنے ہاں۔ نبی پاک علیہ السلام دے صحابیاں نے اپنا سامان رکھے ہاں، تے نبی پاک علیہ السلام دے صحابی آپس دے اندر جناب کوئی نماز دی تیاری کر رہے ہیں، کوئی کھان پین دی تیاری کر رہے ہیں، تے ایک صحابی اٹھے ہاں، اے نبی علیہ السلام تو جدا ہویا ہے، انہیں جا کے ایک گھونسلے دے اندروں چڑیا دے پرندے چک لینے، سن نبی داؤد اندر حدیث پاک ہے، پرندے چک لے، پرندے چک کے صحابی جناب مجمع اندر آ کے صحابہ دے اندر آ کے بیٹھ گیا، جناب چڑیا آئی ہے، انہیں اپنے گھونسلے نو خالی ویکھیا تے چلدی چلدی اڑدی میرے پاک پیغمبر دے سر پہ آ کے منڈلا رہی ہے۔ او دنیا کائنات دے واسیو، اولاداں نال ساریاں نو محبت ہویا کردی ہے، اولاداں نال بڑے پیار ہوندے نے، کہ چڑیا سر تے منڈلا رہی ہے، چکر پہ لگاندی ہے۔ نبی پاک علیہ السلام نے جدوں بے قراری دیکھی، آپ فرماندے نے کیڑا ساتھی ہے جنہیں دے بچیاں نو چکے ہے، کیڑا صحابی ہے جنہیں چڑیا نو پریشان کیتا ہے۔ جیڑا پاک پیغمبر چڑی دا اتنا خیال کرے، اپنی امت دا کتنا خیال کرتا ہوئے گا؟ تے امت کتھے ستی پئی ہے؟ امت کیڑے کاروبار کیڑے معاملات دے پیچھے دوڑدی ہے؟ نبی پاک علیہ السلام نے جدو اتنی بات کہی ہے، اے صحابی کھڑا ہو گیا، یا رسول اللہ میرے کو خطا ہوئی ہے، میں چڑیا دے بچے چک لینے۔ نبی علیہ السلام نے فرمایا اے دے بچے دے گھونسلے چ رکھ کے آ، ہن حدیث مکمل ہے تے میری دعوت تے غور کر۔ چڑیا دے بچے گم ہوئے نے، چڑیا ابو بکر دے دروازے تے نہیں گئی، چڑیا دے بچے گم ہوئے نے۔ اس مجلس دے اندر عمر فاروق جیسے بہادر بھی موجود نے، اس مجلس دے اندر نبی پاک علیہ السلام دے بے شمار صحابی موجود نے، لیکن چڑیا نے کسے نو شکایت نہیں کی تھی۔ چڑیا چلی ہے، امام کائنات دے سر پہ آئی ہے، اور چڑی تینو سمجھانا چاہتی ہے، پیاریا دعوت تے غور کر، چڑی سمجھانا چاہتی ہے مسئلہ جناب پیش در پیش ہوئے، پریشانی ہوئے، دکھ آن، تکلیفاں آن، یہ تکلیفاں پریشانیاں دا حل کسے پیر دی پیری اندر نہیں، کسے مرید دی مریدی اندر نہیں، کسے گدی والے پیر جناب بڑی پگڑی والے جناب سید دی سین دے اندر نہیں، کسے بزرگ دی ہستی اور بستی دے اندر پریشانیاں دا حل نہیں، تکلیفاں دا حل نہیں۔ چڑی سمجھانا چاہتی ہے، پریشانی ہوئے، تکلیف ہوئے، دکھ ہوئے، حالات جیسے بھی ہون، نبی پاک دا در چھڑنا چاہیے تے جڑا نبی پاک دی حدیث نو چھڈ کے ہور بنے جائے اور چڑی تے مصطفیٰ دا ادب کرے، مولوی جی اپنے ادب دا فکر کر۔ چڑیا نبی پاک دے سر تے چکر لگائے تے نبی علیہ السلام نے یہ پریشانی حل کی ہے۔ جے ایک چڑی دی پریشانی مرشد پاک حل کر سکتے ہیں، پھر اے مسئلے دی پریشانی بھی مرشد پاک دی حدیث حل کر سکتی ہے۔ پھر کو جان لگیا نہیں اے مسئلہ اے تیری پریشانی حدیث پیغمبر حل کر دی ہے، گھر دے اندر داخل ہون لگے ہاں، مسجد دے اندر آ کے اپنے اپنے علماء دیاں کتاباں پڑھ کے سنان والا اختلاف، یہ پریشانی دا حل بھی نبی پاک دی حدیث دستی ہے۔ یہ ساریاں لڑائیاں دا حل، ساریاں پریشانیاں دا حل، جے چڑی دا حل نبی پاک دی بات اندر
اندر تے تیرے میرے جھگڑیاں دا حل کی ہے فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ تے تیریاں میریاں پریشانیاں دا حل بھی مصطفیٰ دی حدیث اندر ہے آجا دعوت علی حدیث دی اور دعوت اپنے کولوں نہیں دعوت اللہ دی مرضی دے مطابق کیڑی دعوت لے تو منو باللہ و رسولہ و تعزروہ و توقروہ و تسبحوہ بکرۃ و اصیلا۔ ایک اور مثال تے غور کر میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مسلم پاک دے اندر حدیث پاک ہے نبی پاک علیہ السلام قضائے حاجت واسطے نکلے نے آپ نے مدینہ شہر نو چھوڑیا شہر تو باہر چلے گئے نے نبی پاک علیہ السلام دیکھ رہے نے سجے کھبے نظراں دوڑا رہے نے اور امام کائنات دا چلنا بھی رحمت ہے نبی پاک علیہ السلام دی زندگی دے ایک ایک معاملے دے اندر میرے مالک نے بڑیاں بڑیاں برکتاں تے رحمتاں رکھیاں نے نبی علیہ السلام مدینے جو باہر نکلے نے آپ دیکھ رہے نے کوئی جناب ایسی جگہ نہیں جتھے چھپ کے میرے پاک پیغمبر قضائے حاجت کرن پیشاب پخانہ کر لین نبی پاک علیہ السلام ٹرتے جا رہے نے کوئی چیز نظر نہیں آتی آپ نے دیکھیا دو درخت کھڑے نے حدیث مسلم پاک اندر نبی پاک علیہ السلام نے دو درختاں نو ویکھیا ادھر میرے ول توجہ کرنا آپ نے سجے ہاتھ نال ایک شاخ نو ڈھینی نو پکڑ لیا دوسرے ہاتھ نال دوسرے درخت دی شاخ نو پکڑیا آپ نے انہاں نو کھچیا ادھر آپ دے کھچن دی دیر درخت آپ دے نال ٹر پے سبحان اللہ اور درخت ادب کر رہے نے نال ٹر پے میرے مصطفیٰ دے نبی علیہ السلام درختاں نو لے کے ٹر دے جا رہے نے تھوڑا جا دور گئے میرے پاک پیغمبر علیہ السلام آپ رک گئے نے تے درخت بھی نبی پاک دی بات مان کے درخت رک گیا پر مولوی نہیں رکیا انہیں کہا نہیں میں قبر تے اذان ہی پڑھنی او درخت نبی پاک دا ادب کر کے رک جان تے تو قبر دے وچ وڑ کے میت دے جسم تے انگلی نال کلمے لکھے 10 کیڑی شریعت ہے میری بات دا غصہ نہ کریا جے میں بڑے ادب نال اور تسی سادہ مسلمان جے تانوں کی پتہ ہے مولویاں نے ٹھڈ دی خاطر قوم نو کنا کیوں گمراہ کیتا ہے تہاڈی بات تسی سادہ مسلمان آؤ میری دعوت تے غور کرو کسے مولوی کو کرو سوال حضرت جی ایک ملتان تو طالب علم آیا سی انہیں روایت سنائی ہے درخت ٹرے نے جی بالکل ٹرے نے نبی پاک علیہ السلام روک گئے درخت بھی بولو سارے درخت بھی روک گئے نبی پاک علیہ السلام نے درختاں دیاں شاخاں نو چھڈیا تے آپ نے پھر پکڑ لیا آپ فرماندے نے اللہ دے حکم نال درختوں میرے نال ٹرو یہ در الفاظ نکلے میرے مصطفیٰ دی زبان چوں بول نکلے میرے پاک پیغمبر علیہ السلام دے آپ نے درختاں نو پھر پکڑیا تے کیا اللہ دے حکم نال ٹر پو درخت میرے پاک پیغمبر دے نال ٹر پے نے تے آپ نے دیکھیا جدو جگہ جناب پدری آئی ہے جگہ جناب صاف آئی ہے نبی علیہ السلام نے انج پکڑ کے آپ فرماندے میں مل جاؤ دونوں درخت نبی پاک دے اشارے نو سمجھ کے آپس اندر مل گئے درختہ نے ادب نہ کیتا آپس اندر بولو سارے آپس اندر اور نبی پاک علیہ السلام دا ادب کیتا جتھے نبی علیہ السلام نے روکیا اوتھے رکے نے تے تیرے میرے واسطے حکم کیے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا تیرے میرے واسطے حکم کیے جو تعلیم دے دن میرے پاک پیغمبر علیہ السلام اس نو لے آ جائے جس تو روک دین منع کر دین اس تو رک جایا جائے ہن میری دعوت تے غور کر نبی علیہ السلام نے ایدے تو روکیا تینوں صاف نہیں کروانا تینوں اتارنا نہیں تو مسلمان بھی یہ 10 رکے ہیں کہ نہیں نبی پاک علیہ السلام نے فرمایا کسی دی نحق زمین تے قبضہ نہیں کرنا جڑا ایک گٹھ زمین تے نحق قبضہ کرے گا قیامت والے دن 7 زمیناں تک توق بنا کے ایدے گلے یا پشت تے لدیا جائے گا تو 10 رکیا یا نہیں رکیا نبی پاک علیہ السلام دی حدیث ہے اپنی شلوار نو ٹخنیا تو اوپر رکھ
رکھ، دس تو رکیا کہ نہیں رکیا؟ نبی پاک علیہ السلام دی حدیث ہے اپنے گھر دے اندر پردے دا اہتمام کر، کیا تو رکیا کہ نہیں رکیا؟ تو میں بڑے ادب نہ کہنا چاہنا، درخت نے نبی پاک دا ایک بول نہیں ٹھکرایا، تو دن دے اندر پتہ نہیں کنے بول ٹھکرائے نے، 10۔ تو انصاف کیتا ہے، عزت کیتی ہے یا گستاخی کیتی ہے؟ اپنے گریبان چ جاتی پا کے سوچ، نبی پاک علیہ السلام نے ٹوریا درختاں نو ٹر پے، مرشد پاک نے انج ملایا، آپس دے اندر ملایا تے نبی علیہ السلام دی بات من کے درخت مل گئے، نبی پاک دی بات درختاں نے منی ہے۔ تو مسجد دے اندر آن واسطے گھر چوں نکلے آ، ادھر اذان بھی ہوئی ہے مسجد دے اندر، گھر چوں نکلے آ، چلدیاں آ کے یا مسجد تے وضو کیتا ہے یا گھر دے اندر وضو کیتا ہے، اہل حدیث دی دعوت تے غور کر، اہل حدیث دے پیغام تے غور کر، تو چلدا آیا وضو کر کے یا مسجد اندر وضو کر کے صف دے اندر آیا؟ جناب اے درختاں نے وضو بھی نہیں کیتا، اینا جناب سفر نبی پاک دے اشارے تے کیتا ہے، تو وضو کر کے مسجد تے وڑ کے جدوں جماعت کھڑی ہون تے آئی، آپ درختاں نو ملان، درخت مل جان لیکن تیرے پیر نہ ملے۔ تو نماز ایک ایک فٹ دے فاصلے تے جے پوچھیا تے کیا رائے ونڈ تو نہیں مندے؟ رائے ونڈ ناراض نہیں کر سکدا، اہل حدیث دی دعوت اور نبی پاک دی بات مان کے درخت مل جان، تیرے نماز دے اندر نبی پاک دے بول سن کے آپس دے اندر پیر نہ ملن، کندھے نال کندھے نہ ملن، نہ آپس دے اندر دل ملن، اہل حدیث دی دعوت تے نو جناب غور کر، نوٹ کر اہل حدیث دا اعلان، تیرے نالوں پھر درخت چنگے نے جنہ نبی پاک دے بولاں دا ادب کیتا ہے، تو نبی پاک دے بولاں دا ادب کیوں نہیں کردا؟ پیاریا ضد کس بات دی ہے؟ تاجا دعوت کی ہے لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ نبی پاک علیہ السلام دا ادب کیتا کر، احترام کیتا کر۔ ایک اور مثال سے غور کر، میرے پاک پیغمبر جناب محمد تھاکت نہیں گئے؟ پکی گل؟ ہاں، جنی دیر کو اور خطیب نہیں آئے گا پاویں تھاکی جاؤ، ہے تو تواڈے نال بڑی محبت ہے۔ تقریر میں کرنا، گلا انہاں دا خشک ہو گیا ماشاءاللہ۔ کیا بات! اللہ بزرگاں دی عمر دراز فرمائے، اللہ تانوں سارے نوں سلامت رکھے۔ نبی پاک علیہ السلام دا ادب، احترام، عزت درج ہے۔ ایک اور مثال سے غور کر، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث مسند احمد اندر، سنن دارمی دے اندر، نبی پاک علیہ السلام میں سند متن دا ذمہ دار ہاں، ضعیف بھی نہیں، من گڑت کے موضوع بھی نہیں۔ نبی پاک علیہ السلام دا ارشاد ہے، نبی پاک علیہ السلام مدینہ پاک دے اندر تشریف فرمانے، آپ دے چند صحابی آئے، یا رسول اللہ فلاں صحابی دے باغ دے اندر ایک اٹھ پٹ بڑھاندا پھردا ہے، انہیں اپنا منہ کھولے ہے، جیڑا اے دے قریب جاندا ہے اونوں کھان واسطے او دے پیچھے دوڑ پیندا ہے۔ نبی پاک علیہ السلام نے جدوں بات سنی ہے، مرشد پاک علیہ السلام ٹر پے، اس باغ دی طرف چل پے۔ او بہادر پیغمبر ہے میرا پاک پیغمبر، جرت مند پیغمبر ہے میرا مصطفیٰ، یہ دنیا دا جعلی مصنوعی مروزی جناب پروزی جناب اے ذلی نبی رسول نہیں، جے دی اکھ بھی کوئی نہیں، جے دی بہادری بھی کوئی نہیں، ہے بھی پرلے درجے دا خبیث تے دجال تے جھوٹا تے لعنتی ہے۔ میرے پاک پیغمبر جرت مند پاک پیغمبر نے، بہادر بھی نے، عظمت والے بھی نے، پوری کائنات کو حسین و جمیل بھی نے۔ نبی علیہ السلام نے جدو اتنی بات سنی، مرشد پاک ٹر پے، جدو باغ دے دروازے دے قریب گئے نے، صحابیاں نے آپ کو روکن دی کوشش کیتی ہے، یا رسول اللہ اٹھ بڑ بڑھاندا پھردا ہے، قریب نہ جایا جے کتے تانوں نقصان نہ پہنچا دے۔ نبی پاک علیہ السلام نو مشورے دے رہے نے۔ مرشد پاک نے جدو صحابیاں دی بات سنی، آپ فرماندے نے صحابیو ٹھہر جاؤ، ٹھہر جاؤ،
میں محمد نو روکن دی لوڑ کوئی نہیں۔ نبی پاک علیہ السلام باغ دے اندر تشریف لے گئے، آپ نے باغ دا دروازہ کراس کیتا، آپ نے آواز ماری ہے اٹھ نو، آئیے میری بات تے غور کر، میری بات تے توجہ کر۔ ادھر نبی پاک دی زبان چو بول نکلے، آپ دی زبان چو الفاظ نکلے میرے مصطفیٰ، آواز دیتی اٹھ نو، ادھر الفاظ نکلے نے، اٹھ نے ویکھیا منہ چوک کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آواز پئی ہے اٹھ دے کنا دے اندر۔ حدیث مسند احمد سنن دارمی اندر نبی پاک علیہ السلام دی آواز سنی، انہیں اپنے نیچے والے ہونٹ نو لمکا لیا، نیچے نو کیتا ہے، اپنے سر نو ادب دے انداز نال اپنے کمر نو جھکا لیا، اپنے سر نو جھکا لیا، ادھر میرے ول تکنا، اپنے ہونٹ نو زمین تے رگڑدا آ رہا ہے، کشیڑدا آ رہا، اٹھ تے سر نیما کر کے نبی پاک علیہ السلام دے قریب آ رہے ہیں۔ جدو آپ دے قریب آیا، انہیں اپنے دونوں گھٹنے ٹیک دیتے نے، اپنی جناب لتاں نو نیچیاں کر لیا، سر مؤدبانہ طور تے زمین تے رکھ دیتا، بچھا دیتا ہے۔ نبی پاک علیہ السلام نالے ہاتھ پھیری جا رہے نے، یہ دی کن پڑی تے ہاتھ پھیریا، نبی علیہ السلام نے رسی منگوائی ہے، یہ دی نک دے اندر نکیل پائی میرے پاک پیغمبر نے، یہ اٹھ نے نبی پاک دے بول سنے نے، آپ نے نکیل بھی پائی ہے نبی پاک علیہ السلام دے سامنے، اٹھ بڑ بڑھایا بھی نہیں، اٹھ نے حرکت کیتی بھی نہیں، پھر اہل حدیث دا اعلان کی ہے، یہ عام پرندہ ہو کے، ایک اٹھ ہو کے، ایک جانور ہو کے نبی پاک علیہ السلام دا ادب اس قدر زیادہ کر رہے ہیں، آپ دی آواز سن کے بڑ بڑھایا نہیں، انہیں اپنی زبان چو گلا شکوا کوئی نہیں کیتا، آپ نے نکیل پا کے یہ دے مالک دے ہاتھ انصاری صحابی دے ہاتھ دے اندر یہ دی نکیل نو پکڑا دیتا ہے۔ اور اہل حدیث دی دعوت تے غور کر پیاریا، نبی پاک دے بول اٹھ دے کنا دے اندر پے نے، اٹھ نے اعتراض نہیں کیتا، اٹھ دی جرت نہیں اگے کوئی کلمات کہہ سکے، تم مسلمان بھی ہے، نبی پاک دا کلمہ بھی پڑھنا ہے، نبی پاک دی حدیث دے سامنے جناب شادی دا موقع ہے، اپنے جناب لیل و نہار رشتہ داراں دیاں باتاں سامنے رکھ کے نبی پاک دے بولاں دا انکار کرے، اذان دے اندر کمی بیشی کر کے کتے درود دا نام دے کے خود ساختہ الفاظ پہلے پڑھ کے نبی پاک دی صحیح مسلم والی حدیث کہ جناب ثم صلو علیہ اذان تو بعد درود ہے، اس نبی پاک دے بول دا انکار کرے کتے اذان دے اندر کوئی جماعت الفاظ جوڑ کے نبی پاک دے بولاں دی گستاخی کرے، اہل حدیث دا فرزند تینوں دعوت پیش کرنا چاہتا ہے، اٹھو کے ادب کرے، تو اشرف المخلوقات ہو کے ادب نہ کریں، دس تیرے ادب دا تقاضا کیے، دعوت اہل حدیث دی اور جانور ادب کر میرے مصطفیٰ دا، تے تو پیاریا نبی پاک دا پیارا امتی، تو اپنی موج مستی اندر ایش دی زندگی اندر پھرتا رہے، کیا تینوں قرآن دا پیغام یاد نہیں؟ لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُبَكِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ آخری مثال سے میں اپنی بات کو ختم کرنا چاہنا، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مدینہ پاک اندر موجود نے، نبی پاک علیہ السلام مدینے دیاں گلیاں اندر، مدینے دے بازاراں دے اندر، آخری بات تے میں اپنی بات کو ختم کرنا چاہنا، توجہ نہ میری بات تے غور کرنا، نبی پاک علیہ السلام مدینے دے بازاراں اندر آپ چکر لگاندے نے، جے کوئی صحابی بیمار ہے او دی بیمار پرسی کرن واسطے جاندے نے، ایک دن ایسا بھی آیا نبی علیہ السلام مسجد نبوی چوں نکلے نے، چلدیاں چلدیاں احد پہاڑ دے قریب چلے گئے، دنیا کائنات دے باسیو احد پہاڑ دی عظمت بڑی ہے، احد پہاڑ دا شان بڑا ہے، احد پہاڑ دا مقام بڑا ہے، احد پہاڑ بڑی رفعت تے بڑی بلندی والا ہے، نبی پاک علیہ السلام دی حدیث بخاری پاک دے اندر نبی علیہ السلام نے احد پہاڑ دے پتھراں نو پکڑیا، تے آپ نے ہاتھ دی ہتھیلی تے احد پہاڑ دے پتھر رکھے نے، یا دوسری روایت کے مطابق نبی علیہ السلام نے احد پہاڑ دے پتھراں نو اپنے پیر دی ٹھوکر ماری ہے، آپ فرماندے نے میرے صحابیو کہ احد پہاڑ جڑا ہے میں محمد نال پیار کردا ہے، میں احد نال پیار کرنا، احد پہاڑ دی عظمت دے کیا کہنے، جے دے نال پیار کردے نے تے امام کائنات کردے،
آپ تشریف لے گئے، آخری بات نبی پاک علیہ السلام دے نال ابو بکر صدیق نے، عمر فاروق نے تے سیدنا عثمان بن عفان نے رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام احد پہاڑ تے چلے گئے۔ حدیث بخاری پاک اندر نبی پاک علیہ السلام جدو پہاڑی دے اوپر گئے نے جناب احد پہاڑ نے حرکت کرنا شروع کی ہے، احد پہاڑ ہلیا، نبی علیہ السلام فرماتے نے اس بت احد، او احد رک جا، ٹھہر جا، فما علیک نبی او صدیق او شہیدان، آپ فرماتے نے ٹھہر جا، تینوں پتہ نہیں تیرے تے ایک نبی کھڑا ہے، ایک صدیق تے دو شہید نے۔ میں حدیث کی وضاحت اندر نہیں جانا چاہتا، جڑی بات میں سمجھانی چاہنا، ادھر نبی پاک نے اپنا پیر مبارک احد پہاڑ تے مارے آ، او ستو کی دے بس یو قرب و جوار تو آن والے ساتھیو، ادھر نبی پاک دا پیر وجیا، احد پہاڑ نے حرکت کرنا بند کر دیتی ہے۔ 13.5 کلومیٹر دی لمبائی چوڑائی تقریباً احد پہاڑ دیے، نبی پاک دے پیر وجن دا ادب اتنا کیتا ہے، آج تک احد پہاڑ نے حرکت نہیں کی تھی۔ اہل حدیث دے فرزاندہ دے اعلان اپنے دل و دماغ دیاں تختیاں تے نوٹ کر، احد پہاڑ جو 13.5 کلومیٹر دی لمبائی چوڑائی تقریباً موجود ہے، وہ نبی پاک دی بات مان کے حرکت نہ کرے، اے تیرا 5 ساڑھے 5 یا 6 فٹ دا وجود نبی پاک دی حدیث سن کے، آپ دا ادب سن کے، آپ دا احترام سن کے، پھر بھی نبی پاک دے بولاں دا حیا نہ کرے، اہل حدیث دا فرزند اعلان کرنا چاہتا ہے، احد پہاڑ ادب کرے، عزت ملے، جے تو بھی ادب کرے اللہ تینوں بھی عزت عطا کرے گا، اللہ سارے نو عزت مقام مرتبے ضرور عطا کرے گا جے نبی پاک دے بولاں دا ادب کیتا جائے۔ آؤ اہل حدیث دا اعلان اے ہے، نبی پاک دی ذات دا ادب، بات دا ادب، فیصلے دا ادب، نبی علیہ السلام دی شریعت، دین، قانون دا ادب، اے سارے آداب ضروری نے، مسلمان دا حق بندا ہے نبی علیہ السلام دا ادب کیتا جائے۔ اللہ میرے سمیت سب نو عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔